حضور دے چچا دے بیٹے حضرت ابن عباس، انہاں دا ناں ہے عبداللہ، عبداللہ بن عباس سب توں پہلے قرآن دی تفسیر بیان کرنے والی ذات تے حضور دی ذات۔ انہاں توں بعد جس نے سب توں پہلے تفسیر لکھی ہے نا، او حضرت ابن عباس، عبداللہ بن عباس نے۔ انہاں نوں حبر الامہ، امت دا سب توں بڑا عالم شمار کیتا ہویا۔ او ویندے ہن حضرت ابی بن کعب، حضور دے قاری صحابی ہے، انہاں کولوں پڑھنے واسطے ویندے ہن۔ تے باہروں نا جا کے بہہ جاندے۔ انہاں دے دروازے اُتے جا کے بہہ جاندے، دروازہ کھٹکھٹاندے نے۔ حضرت عبداللہ بن ابی باہر آئے نا، انہاں آکھیا بھئی، او حضور دے چونکہ رشتے دار بھی ہے، انہاں دا ویسے بھی بڑا احترام ہے۔ انہاں فرمایا، تسی آئے کرو تے مینوں آواز دے دتی کرو، ہن مینوں نہیں پتہ ہوندا کہ باہروں کون آیا بیٹھا، میں تے اپنے کم وچ مصروف ہوندا، تے تسی آواز دے دتی کرو، میں باہر آ کے تہانوں سبق پڑھا دتا کرساں۔ حضرت ابن عباس جیہڑی گل کیتی نا، او تسی تے میرے واسطے ایک بہت بڑا سبق ہے۔ انہاں ارشاد فرمایا، العالم فی قومہ، انہاں فرمایا، تسی ہو عالم، تے اپنی قوم وچ جیہڑا عالم ہوندا ہے نا، فرمایا، کالنبی فی امتہ، اوہدا انجے ہی احترام ہوندا ہے جویں نبی دا اپنی امت وچ احترام۔ عالم دین دا ایڈا مرتبہ، ابن عباس خود فرما رہے نے، جیہڑے حضور دے چچا نے، جنہاں حضور کول علم حاصل کیتا، حضور کول فیضان لیا، او فرما رہے نے، فرمایا، العالم فی قومہ، اپنی قوم وچ عالم دی اس طرح شان ہوندی، کالنبی فی امتہ، جس طرح نبی دی شان اپنی امت وچ ہوندی۔ اگے ارشاد فرمایا، اور انہاں فرمایا، اللہ دا ارشاد ہے، میں تہانوں کیوں نہ بلاندا؟ بھئی تسی آ کے مینوں سبق پڑھا دیو، میں تہانوں آواز کیوں نہ دیندا؟ انہاں فرمایا، اللہ کریم نے ارشاد فرمایا، وقال اللہ تعالیٰ فی حق النبی علیہ الصلوٰۃ والسلام، کہ اللہ اپنے نبی دی شان وچ فرمایا، ولو انہم صبروا، کہ او بنی تمیم دا جیہڑا وفد آیا تے حضور نوں باہروں کھڑے ہو کے آواز دتی، فرمایا، اگر او صبر کردے، حتیٰ تخرج الیہم، حتیٰ کہ آپ انہاں کول خود تشریف لے آندے، لکان خیرا لہم، تو انہاں واسطے بہتر ہوندا۔ اس واسطے میں تہانوں آواز نہ دیندا، کیونکہ تسی ایک عالم دین ہو تے اللہ قرآن وچ منع فرمایا۔ اگے حضرت ایک بہت بڑے بزرگ گزرن، عالم دین گزرن، حضرت ابو عبید رضی اللہ تعالیٰ عنہ، او فرماندن، جدن دی ایہہ قرآن دی آیت پڑھی ہے نا، میں بھی اپنے اساتذہ دے نال انجے ہی معاملہ کردا، میں باہروں انہاں نوں، استاداں نوں کدی آواز نہیں دتی۔ ایک بہت بڑے قرآن دے مفسر نے حضرت علامہ آلوسی رحمۃ اللہ تعالیٰ علیہ، انہاں بھی فرمایا، میں بچپن وچ ایہہ واقعہ پڑھیا، ایہہ قرآن دی آیت بچپن وچ پڑھی، سمجھی، تے میں بھی ہمیشہ اپنے اساتذہ دے نال انجے ہی معاملات کردا رہیا۔ اللہ تبارک و تعالیٰ سانوں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی تعظیم کرنے دی توفیق عطا فرمائے۔ کدی بھی اپنی زبان وچوں، اپنے عمل دے نال ایہو جیہاں جملہ نہیں آکھنا، ایہو جیہاں کم نہیں کرنا جیہڑی شان رسالت دی توہین ہوندی ہووے۔ علماء لکھیا ہے کہ حضور دی نعلین مبارک ہے نا، جیہڑی پیراں چ پائے ویندے نعلین مبارک، اینوں کوئی آکھے چا نا جتڑی، دائرہ اسلام توں ہی خارج ہو ویسی۔ آپ دے پاپوش مبارک، جتیاں مبارک نوں اگر کوئی اینی تحقیر نال آکھے چا نا جتڑی، انہاں فرمایا کافر ہو ویسی۔ ایڈی نبی دی تعظیم ہے۔ اس واسطے اللہ تعالیٰ اساں ساریاں نوں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا احترام کرنے دی توفیق عطا فرمائے۔